بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه عليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل، أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا، وكلا وعد الله الحسنى. أو كما قال الله تعالى في مقام آخر: وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار
خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان تو استاد جی دی بیس بند کر کے کٹن ختم کرو۔ پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان تو پڑھ کے درود جیڑی منگی میں دعائے، پڑھ کے درود جیڑی منگی میں دعائے، انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے، انج لگا نیڑے ہو کے سن لئی خدائے، پڑھیا درود تے پڑھیا درود تے بلاواں ٹلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان تو پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے، پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے، روزے وچ ویکھوں اج کیڑا کیڑا نالے، روزے وچ ویکھوں اج کیڑا کیڑا نالے، صدیق تے فاروق ویکھو کتھے تھاواں ملیاں، صدیق تے فاروق ویکھو کتھے تھاواں ملیاں، جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، ماشاءاللہ بڑی دیر تو تسا احباب تقریباً 6 گھنٹے ہو گئے نے تانوں علماء کرام دے خطابات، تلاوت قرآن پاک، حمد و نعت سماعت فرما رہے ہو۔ بڑے سارے علماء کرام نے خطابات فرمائے، میرے تو پہلا مبلغ اسلام خطیب اسلام مولانا محمد ثاقب ربانی صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن۔ میں دعا گو ہاں جن علماء کرام نے بیانات فرمائے، قرآن پاک دی تلاوت کی تھی، حمد و نعت سنائی، نقابت فرمان والے مولانا مبشر صاحب حافظہ اللہ، اللہ سب دا بیان کرنا، تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ بڑے خوش نصیب ہو ایسی بابرکت مجلس دے اندر تشریف فرماؤ۔ ماشاءاللہ تواڈے اس ادارے تحفیظ القرآن دے اندر 2 بچیاں نے
قرآن پاک نو اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے۔ یقیناً یہ بہت بڑی شہادت دی بات ہے۔ حضرت قاری عبدالرشید صاحب اور مسجد دی، ادارے دی، مدرسے دی انتظامیہ، تمام نمازی جماعتی احباب، حفاظ کرام اور انہاں دے والدین، عزیز و اقارب، بہنا بھائی، ننہال والے، ددیال والے، تمام مبارکباد دے حقدار نے۔ میری دعا ہے اللہ تعالیٰ انہاں بچیاں نو مزید اپنے دین واسطے قبول فرمائے اور قرآن پاک اور حدیث مصطفیٰ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ میں نو لگدا ہے 10 منٹ رہ گئے نے 12 وجن تے تواڈے وج گئے نے ہیں، تواڈا بھی قصور کوئی نہیں۔ سردیاں وچ 6 گھنٹے تھلے بہنا بڑا مشکل ہے، امتحان ہے، پھر بھی تسی ماشاءاللہ بیٹھے تو ہے نا۔ اللہ تواڈا بیٹھنا قبول فرمائے۔ استاد جی آواز سیٹ نہیں، سپیکر دی آواز سیٹ کرو، کٹی کٹی آواز ہے۔ اللہ تواڈے ساؤنڈ وچ برکت فرمائے۔ بارک اللہ فیکم۔ میں نو لگدا ہے ساؤنڈ بھی تھک گیا 6 گھنٹے ہے۔ آواز ذرا سیٹ کر دے، کٹی کٹی آواز ہے۔ میں دعا گو ہاں مسافر ہاں، جن ہی سونی آواز نکلے گی اتنا زیادہ انشاءاللہ میرا وعدہ ہے میں قرآن سناواں گا اللہ دی رحمت دے نال، تے تانوں بھی ثواب ہوئے گا، مینوں بھی ہوئے گا، سنن والیاں نوں بھی ہوئے گا۔ حضرات اے جڑے دینی ادارے نے نا، انہاں دے وچ بچیاں دا آنا اللہ دی قسم باعث خیر بھی ہے، باعث برکت بھی ہے، باعث رحمت بھی ہے۔ اپنے بیٹیاں نو، اپنیاں بیٹیاں نو دینی ادارے نال منسلک کر دیو۔ اگر چاہندے ہو نا ساڈی اولاد شراب تو بچ جائے، نشے تو بچ جائے، چرس تو بچ جائے، افیم تو بچ جائے، گندیاں مجلساں محفلاں تو بچ جائے، پھر اپنے بچیاں نو قرآن دی مجلس کے اندر بٹھا دیو۔ میں ایک حدیث سنانی ہے، پھر انشاءاللہ جڑیاں میں 2 آیتاں پڑھیاں نے او دے مطابق تساں احباب دے سامنے تسی تواڈی طبیعت ویکھاں گا۔ 10 منٹ تقریر سننی ہے، 20 منٹ سننی ہے، آدھا گھنٹہ سننی ہے، گھنٹہ سننی ہے، 100 منٹ سننی ہے، 200 منٹ سننی، جنی دیر تک تسی ذہنی طور تک تیار ہو گے انی دیر تک آپ بیان کردے رہاں گے۔ جدوں تسی تھک گئے انشاءاللہ میں تقریر مکا دینی ہے، مسلط نہیں ہونا ہے انشاءاللہ میں تواڈے تے بالکل بھی 1 منٹ واسطے بھی مسلط نہیں ہوواں گا اللہ دی رحمت دے نال۔ جدوں مینوں لگیا نا کہ تسی بالکل تھکے بیٹھے ہو، ہاں ایک گل ضرور ہے کہ مینوں شروع کر لین دے آجے، تے شروع کرم تو بعد پھر میں تواڈے تاثرات ویکھنے نے، پھر انشاءاللہ جویں کہو گے اوویں کر لواں گے۔ زبردستی تے ہے کوئی نہیں، نہ مینوں کوئی زبردستی ہے تے نہ تانوں کوئی زبردستی ہے۔ دین دے اندر تنگی ہے ہی کوئی نہیں۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ اللہ تعالیٰ اپنے بندیاں تے اتنا کو بوجھ پاندا ہے جتنا کہ اٹھا سکن، تانوں زیادہ تھکاونا نہیں۔ بس ایک حدیث سنانی ہے۔ اے جڑے بچے نا حفظ دی کلاس دے اندر آندے نے، ناظرے دی کلاس دے اندر آندے نے، ترجمے دی کلاس دے اندر آندے نے اور حدیث دی کلاس دے اندر آندے نے، اللہ دی قسم کائنات دا رب انہاں بچیاں تے دنیا تے 4 انعام کردا ہے۔ کنے نام؟ 4 انعام۔ صحیح مسلم دی روایت ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر کٹھے ہو کے بیندے نے، الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، فرمایا اللہ دا قرآن پڑھ دے نے، قرآن حدیث سکھ دے سکھاندے نے۔ رب تعالیٰ نو اے مسجد دے اندر لگی ہوئی حفظ دی کلاس، ترجمے دی کلاس، ناظرے دی کلاس، حدیث دی کلاس ایڈی چنگی لگ دی ہے۔ اللہ تعالیٰ انہاں تے پہلا انعام کردہ ہے نازلت علیہم السکینہ، اللہ تعالیٰ انہاں تے سکینت نازل کردہ ہے۔ میں نے تسی ایماندار نال جواب دینا ہے، رب اکبر دی قسم دنیا دی کسے جگہ دے اندر ایسا سکون نہیں جڑا سکون اللہ دے کار مسجد دے اندر ہے کہ نہیں؟ ایک مسجد تے دوسرا قرآن دی محفل، اللہ اکبر اللہ، سکینت نازل کردہ۔ پہلا انعام حافظ قرآن بچے تے پہلا انعام دنیا تے اللہ تعالیٰ آسمانہ تو رستہ دیو بھی بیٹا کاری شاہ ذرا رستہ بڑھاؤ، نازلت علیہم السکینہ۔ اور دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا غشیتہم الرحمہ،
اللہ دی رحمت انہاں حفظ دی کلاس دے اندر بیٹھن والے بچیاں تے اللہ دی رحمت انہاں نو ٹانپ لیندی ہے۔ اگر چاہتے ہو نا چرس تو ساڑھے بچے بچ جان، غلط مجلس تو ساڑھے بچے بچ جان، تے اللہ دی رحمت دے اندر لپٹے رہن، رب دی رحمت دے سائے دے تھلے رہن، پھر انہاں بچیاں نو حفظ دی کلاس دے اندر بٹھاؤ۔ تیسرا انعام نبی پاک نے فرمایا حفتہم الملائکہ، آسمانہ تو فرشتے آگے زمین تے حفظ دی کلاس دے اندر بیٹھن والے بچیاں نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے۔ انج کہہ لو سادہ ترجمہ، ساڑھے بچے حفظ دی کلاس دے اندر ترجمے دی کلاس دے اندر ناظرے دی کلاس دے اندر بیٹھے ہوندے نے، اے عام لوگاں نال نہیں بیٹھے ہوندے بلکہ اللہ دے نورانی فرشتیاں نال بیٹھے ہوندے نے۔ تے ایتھے میرا دل کردا ہے میں قرآن پاک بھی پڑھا، فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بِأَیْدِی سَفَرَہ کرام باررہ۔ اے جڑا قرآن پاک ہے نا، اللہ تعالیٰ نے کرام باررہ فرشتیاں دے ذریعے اے لوح محفوظ تو آسمان دنیا تے نازل کیتا ہے۔ پھر جویں جویں ضرورت پئی جبریل امین نبی پاک دے سینہ پاک تے لے کے نازل ہوندے رہے۔ اللہ تعالیٰ نے اے جڑے کرام باررہ فرشتے نے نا، اے جڑے حفظ دے بچے نے، انہاں نو اللہ تعالیٰ نے انہاں فرشتیاں دا ساتھ عطا کرنا ہے۔ حدیث پاک دے الفاظ الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ، نبی پاک فرماندے نے قرآن پاک دا ماہر، قرآن پاک نو تجوید تے قرات دے اصولاں نال پڑھن والا، قرآن پاک دی زیر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا، کل قیامت دا دن ہوئے گا اس دنیا تے بھی فرشتیاں دے نال بیٹھا رہے ہیں تے کل قیامت والے دن بھی فرشتیاں دے نال ہوئے گا۔ اور چوتھا انعام وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ، اس زمین تے اللہ دے گھر دے اندر بہ کے قرآن دی محفل اٹینڈ کر دینے، اللہ انہاں دا ذکر آسمانہ تے اپنے فرشتیاں دے اندر کر دے۔ بلکہ دوسری حدیث بڑی لمبی حدیث ہے، اے جدو فرشتے زمین تو آسمانہ تے جاندے نے، اللہ پوچھ دینے میرے فرشتے ہو کتھوں آئے ہو، تے دس دینے اللہ جان دے میرے فرشتے کتھوں آئے نے۔ فرشتے کہندے نے اللہ اسی آج تلونڈی دی مرکزی مسجد دے اندر گئے ساں، اوتے حفظ دی کلاس لگی سی، اللہ تیرے ذکر دی مجلس لگی سی، اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے میرے فرشتے ہو کون آیا سی؟ تے فرشتے کہندے نے اللہ سنیا فلاں ابن فلاں آیا سی، فلاں ابن، بولو بڑی وڈی گال کر لگا، فلاں ابن، یعنی جڑا بندہ قرآن دی مجلس دے اندر آندا ہے او دے ابے دا ذکر بھی اللہ دے سامنے فرشتے کر دے نے، فلاں ابن۔ ہائے کاش اس گل نو اسی سمجھ جائیے اور اپنی اولاد نو حافظ بڑھا دئیے۔ مبارک بات دے حقدار نے والدین محترم سہیل اسلم صاحب اور حافظ عبداللہ صاحب، اللہ تعالیٰ انہاں دیاں زندگیاں دراز فرمائے۔ آئیے حضرات میں انشاءاللہ جڑیاں دو آیتاں پڑھیاں نے، ایک سورہ حدید دی آیت نمبر 10 تساں احباب دے سامنے تلاوت کی ہے، اور ایک سورہ توبہ دی آیت نمبر 72 تساں احباب دے سامنے تلاوت کی ہے۔ انہاں دونوں آیتاں دے اندر اللہ تعالیٰ نے ایک جماعت نال وعدے دا تذکرہ فرمائے۔ آئیے برکت واسطے پہلے اللہ دا قرآن سنو، پھر جماعت دا تذکرہ سنو، تے رب دے وعدے دا تذکرہ سنو۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ، تھوڑی جی مت کرو صلی اللہ، تھوڑا جا بول کے بخاؤ صلی اللہ۔ تو سارے ایک باری درود پاک پڑھنا ہے نا تو میں نو تقریر شروع کرنی سوکھی ہو جانی ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں ایک گل کہندا ہونا کہ جس بندے دے سامنے نبی پاک دا نام لے آ جائے تے انہوں کہنا پے کہ درود پاک پڑھو، یہ دا مطلب ہے ساڑی محبت اس قابل نہیں ہوئی کہ اسی سونے دا نام سن کے تڑپ جائیے۔ کیا اسی اس قابل نہیں ہوئے کہ نبی پاک دا نام سن کے آپے درود پاک پڑھیے؟ چاہی داتے ہوئے نبی پاک نے وہ بندہ بڑا وڈا کنجوس ہے، بخیل بندہ ہے، جنہیں سامنے میرا ذکر کیتا جائے تے میرا نام سن کے درود پاک نہ پڑھے۔ ہن تسی سجے کھبے ویکھنا ہے کہ تواڈے سجے کھبے کو بخیل بندہ تے نہیں بیٹھا۔ ساڈی برادری دے اندر، ساڈے محلے دے اندر کوئی بندہ بخیل ہوئے تے او دے نال کوئی رشتہ داری کردا، اونوں کو لاگے باندا تے او دے نال وڈا بخیل کوئی نہیں جڑا نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھے۔ رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنی اللہ فرماندے نے وہ برابر نہیں جنہ مکہ فتح ہون تو پہلا کلمہ پڑھیا اللہ دے رستے دے اندر خرچ کیتا تے جہاد کیتا تے او لوگ جنہ فتح مکہ ہون تو بعد اللہ دے رستے دے اندر خرچ کیتا تے جہاد کیتا اللہ فرماندے نے اے برابر تے نہیں درجیاں دے اعتبار نال ہاں میرا وعدہ ہے وَقُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى پاویں مکہ فتح ہون تو پہلے کلمہ پڑھ والے پاویں مکہ فتح ہون تو بعد والے کلمہ پڑھ والے فرمایا ساڈا ساریاں دے نال اچھائی دا وعدہ ہے اچھائی دا وعدہ ہے اے نبی پاک دے صحابہ دا ذکر ہو رہی ہے اللہ جی کی وعدہ کیتے تے کناں نال وعدہ کیتا ہے اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم اللہ فرماندے نے ساڈا وعدہ ہے مومنہ تے مومنات نال یعنی نبی پاک دے صحابہ تے صحابیات نال اللہ جی کس چیز دا وعدہ ہے فرمایا انہاں نال ساڈا جنت دا وعدہ ہے جنت دا وعدہ کر لیے تے اس جنت دا وعدہ کیتا ہے فرمایا جدے اندر ہمیشہ ہمیشہ رہن گے کلے ہمیشہ ہمیشہ نہیں رہن گے فرمایا وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ اسی جنت دے اندر انہاں نو کوٹھیاں دیواں گے تے انہاں دیاں مرضیاں دیاں دیواں گے مخالت دیواں گے تے انہاں دیاں مرضیاں دیواں گے ایتھے میرا دل کردہ میں تو نے کروائے سناواں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام ایک دن اپنے صحابہ دے اندر بیٹھے نے کہ نبی پاک نے کہ جنتی بندے دا ذکر فرمایا آپ فرماتے نے ایک بندہ جنت دے اندر داخل ہوئے گا جنت دے مکانہ دے اندر جنت دے بالا خانیاں دے اندر آواز آن گیا مرحباً الینا مرحباً الینا اے آجا اللہ دیا بندیا جنت اس مکان دے اندر داخل ہو جا آجا جنت اس بالا خانے دے اندر داخل ہو جاؤ نبی پاک فرماندے نے انہوں آوازاں پہن گیاں جنت دے بالا خانے دے رو انہوں آوازاں پہن گیاں جنت دے مکانہ دے رو قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نے کہتے نے محبوب جی ہوتے بندہ بڑا خوش نصیب ہوئے گا جنہوں جنت بھی ملے گی تے جنت دے مکانہ دے رو آوازاں بھی پہن گیاں میرے پیغمبر فرماندے نے ابو بکر تو جان ہے کون ہے بندہ سونیا میں تے نہیں جان نبی پاک فرماتے نے غور کوئی نہیں بلکہ میرا ابو بکر تو ہوئے گا کون ہوئے گا کون ہونگے ابو بکر ہونگے وہ ابو بکر صدیق نو جنت دے 8 دروازیاں دے وچوں تے آوازاں پہنیاں ہی پہنیاں نے اللہ دی قسمیں جنت دے مکانہ دنرو حضرت ابو بکر نو آوازاں پہن گیاں مرحباً الینا مرحباً الینا دے قرآن بولے آؤ فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من
تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن. فرمایا ساڈے انہاں جنت دے انہاں دے من پسند محلاں دے وعدے نے. اللہ اکبر. اللہ ایک اور حدیث سنانو میرا دل کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں معراج والی رات جنت ویکھی تے جنت دی سیر کردیاں ایک خوبصورت مکان ویکھیا, ایک خوبصورت سونے دا محل ویکھیا. میں پوچھیا مینوں دسو نا اے محل کیدا ہے؟ مینوں دسیا گیا سونےو اے تواڈے امتی تواڈے پیارے صحابی عمر دا محل ہے. کنہ دا محل ہے؟ عمر دا محل. اللہ اور نبی پاک دے یار دنیا تے چلتے پھر دے رہے. اللہ نے انہاں دیاں کوٹھیاں تے بنگلے جنت دے اندر تعمیر کر دیتے نے. نبی پاک فرما دے رہے میرا دل کیتا میں اپنے عمر دا محل تے ویکھ کے آواں اندر قدم رکھے. تے نبی پاک فرما دے نے میری نظر پئی ہے اس محل دے اندر ایک عورت بیٹھی ہے. جدوں اس عورت تے میریاں نظراں پیاں مینوں عمر دی غیرت یاد آ گئی. میں واپس آ گیا. حضرت عمر ایک گل سن کے رو پے تے کہندے نے معبود جی عمر بھلا تواڈے کولوں غیرت کرے گا. یعنی نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دنیا تے چلدے پھردے نے. اللہ تعالیٰ نے انہاں نال جنت دے وعدے کر لے نے. وعد اللہ المؤمنین والمؤمنات. اللہ اے رب دا وعدہ ہے تے اللہ دا وعدہ اللہ دی قسم اے دے نالوں سونا سچا صاف ستھرا وعدہ کوئی نہیں. اے دی دلیل بھی اللہ دے قرآن دن رو سماعت فرمانا. اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ بأن لهم الجنة يقاتلون في سبيل الله ويقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظیم. اللہ فرما دے نے اسی نبی دے یاراں نال سودا کر لئے انہاں دے مال تے جانا لے کے بدلے دے اندر جنتاں انہاں دے نام کر دیتیاں نے. اے جڑا انہاں نال جنت دا وعدہ کیتا ہے فرمایا وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. صحابہ نال جنت دے وعدے دا ذکر اسی تورات دے اندر بھی کیتا ہے, انجیل دے اندر بھی کیتا ہے, قرآن دے اندر بھی کیتا ہے. تے یاد رکھے آجے وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ. فرمایا رب نالو ود کے کو وعدیاں دا وفادار ہو سکدا, رب نالو ود کے وعدیاں دا کو سچا نہیں ہو سکدا. یہ صحابہ نال رب دے وعدے نے. جدوں رب نال صحابہ نے جنت دے وعدے کر لینے 1400 سال بعد اٹھ کے کو کاڑے دل والا کاڑی زبان والا نبی پاک دے یاراں دے بارے گل کرے. اللہ دی قسم اہل سنت اہل حدیث بالکل برداشت نہیں کر سکدا. صحابہ دی عزت دی عظمت دے جھنڈے لہران دے رواں گے تے انشاءاللہ گستاخ صحابہ نو لگام پام دے رواں گے. تکبیر تکبیر صحابہ ہاں بھی تیار ہو ماشاءاللہ تیار ہو صحابہ دا دفاع کرنے واسطے تیار ہو. اللہ اللہ میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہے. تھوڑا بھی یہ ہوئی ایمان ہے کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ. جنہ جنہ دا ایمان ہے ساڑی جند جان صحابہ نے سجا چوکے کو سبحان اللہ. اور جڑا صحابہ دا نوکرے دوویں آچو کے سینے دا زور لا کے کو سبحان اللہ. میں
ماشاءاللہ اے جملے پڑھن تو بعد اپنی تقریر دا ٹائم سیٹ کرنا ہے. تسی 10 منٹ اور کڈنے نے یا 20 منٹ, بس زیادہ ٹائم نہیں تہاڈا لینا. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گن, میری جند تے جان صحابہ گن. رب پاک جناں تے راضی تیری کیوں کر شکوہ بازی ہے. رب آپ جناں تے راضی تیری کیوں کر شکوہ بازی ہے. قرآن جناں دا قاضی ہے, قرآن جناں دا قاضی ہے. او پاک ذیشان صحابہ ہے, او پاک ذیشان صحابہ گن. ذرا منل مل کے پڑھو نا. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان. سارے آنکڑو جملہ سننا چاہنا. میری جند تے جان, میری جند تے جان صحابہ گن. اللہ دی قسمیں سنگم دی لوڑ کوئی نہیں. کل قیامت دا دن ہونے اینڈ کر کے لینا لگی ہونیاں نے. ایک پاسے صحابہ دے احترام کرن والے, ترانے پڑھن والے, ایک بے ادب کھڑے ہونگے ایک پاسے. انشاءاللہ ساڈا نام صحابہ دے نوکران دے اندر ہوئے گا, صحابہ دے ترانے پڑھن والیاں دے اندر ہوئے گا. اگر تسی بھی نام دکھانا چاہتے ہو ذرا گواہی پاؤ. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان, میری جند تے جان صحابہ گن, میری جند تے جان صحابہ گن. کیوں صحابہ ساڑی جند جان گن؟ او خدایت دے یار ستارے نے تائیوں لگی دے سانو پیارے نے. او قدایت دے یار ستارے نے تائیوں لگی دے سانو پیارے نے. تن من جن سائی تو وارے نے او عالی شان صحابہ گن, او عالی شان صحابہ گن. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان, میری جند. ماشاءاللہ اوہ حضرت امیر معاویہ دا نعرہ تے تسی ماشاءاللہ ٹلا ٹلا زندہ باد. شان امیر معاویہ, شان امیر معاویہ, خال المؤمنین امیر المؤمنین حضرت امیر معاویہ, مومنہ دے مامو حضرت امیر معاویہ. انج بولے کرو حضرت امیر معاویہ دے نام تو اللہ دی قسمیں دشمن دا سینہ سڑ جائے. حضرت امیر معاویہ دا نام جدو نکل جائے جرات نال بولے کرو. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گن, میری جند تے جان صحابہ. قربان میں ساڑھ دیارہ تو ان چوہاں پنجاں بارہ تو, قربان میں ساڑھ دیارہ تو ان چوہاں پنجاں بارہ تو. 1,44,000 تو 1,44,000 تو او پاک ذیشان صحابہ گن, او پاک ذیشان
صحابہ گن میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گن اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وعد اللہ المؤمنین والمؤمنات وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ فرمایا ساڈا وعدہ ہے نبی دے یاراں نال جنت دا تے او جنت دی دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے۔ اللہ اللہ آئیے گرات ایک اور مقام اللہ دے قرآن دا سماعت فرمانا۔ اللہ فرماتے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ قربان جاواں سورہ فتح دی آخری آیت اللہ فرماتے ہیں محمد اللہ دے رسول صلی اللہ محمد رسول اللہ محمد اللہ دے رسول بولو ذرا ٹھنڈ پاؤ محمد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ میں نے بار بار پائی حکم کر رہے سن نبی پاک دی عظمت ایک ترانہ ضرور پڑھیا دے سونے دا نام آئے تے چلو محبت دے دو جملے سن لو۔ اللہ اللہ توجہ کرنا محمد رسول اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ نبی پاک نے صلاۃ و سلام دا نام اللہ دی قسم محمد دا سینہ ٹھار دیندا ہے محمد دے سینے ٹھنڈ پا دیندا ہے او جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال اسی سارے زندہ باد ہیں جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال رتبہ جدا کمال او آمینہ دا لال چن گئے فدا لباتے جگ گئے فدا پباتے چن گئے فدا لباتے جگ گئے فدا پباتے ہویا فدا بلال او آمینہ دا لال ہویا فدا بلال او آمینہ دا لال جدا رتبہ بڑا کمال او آمینہ دا لال۔ اے جڑا میں جملہ پڑھ لگا کاری صاحب ویکھیا جے توان کرنا ہے میں ویکھنا چاہنا کیڑا نہیں بولدا جڑا زندگی دے اندر کدی نہیں بولیا نا انشاءاللہ اس جملے تو نے تڑپ کے کہنا سبحان اللہ
توجہ کرنا جیڑا جگ تو بے مثالے او آمینہ دلال فرشات میری امت فلکات میری امت فرشات میری امت فلکات میری امت ہر دم جنوں خیالے او آمینہ دلال ہاں ماشاءاللہ ٹھنڈ پا دیتی جنج لگتا جلسہ ہونا شروع ہے تو پھر تقریر بھی ہونا شروع کر لیے مٹھوں اللہ اللہ توجہ کرنا فرشات میری امت فلکات میری امت ہر دم جنوں خیالے ذرا گوج پاؤ ہر دم جنوں خیالے او آمینہ دلال ہر دم جنوں خیالے او آمینہ دلال رتبہ جدا کمالے او آمینہ دلال اور منظر گسین بھول گئے ہے بال یقین بھول گئے منظر گسین بھول گئے ہے بال یقین بھول گئے بھولنا جنوں محالے او آمینہ دلال صدقے جاواں قربان جاواں فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی تقریر دا ٹائم سیٹ کر لیے بس ان جلسہ مکر لگا دے دھیان کرے آجے فرمایا محمد اللہ دے رسول نے والذین ماغو جڑے میرے پیغمبر دے نار رڑ گئے فرمایا آپس کے اندر محبت کرنے والے کافران تو نفرت کرنے والے انہاں نو ویکھو گے رکوع کر دے نظر آنگے سجدے کر دے نظر آنگے کھاتے واسطے یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا انہاں دا آپس کے اندر محبت کرنا کافران تو نفرت کرنا سجدے کرنا رکوع کرنا اس بات دے کہ اللہ راضی ہو جائے اللہ جی کوئی اور بھی نشانی دسو نا نبی پاک دے یاران دی اللہ فرماتے نے سیماغم فی وجوہہم سیماغم فی وجوہہم سیماغم فی وجوہہم سیماغم فی وجوہہم من اثر السجود فرمایا انہاں دے چہریاں دیاں علامتاں دس دیاں نے اللہ اکبر اللہ انہاں دے چہرے دس دینے سجدے کرن والے انہاں دے چہریاں تو پتہ چل دے سجدے کرن والے تے اللہ فرماندے نے ایتھے ہی بس نہیں فرمایا انہاں دیاں مثالاں تے تورات دے اندر بیان ہو گیاں انہاں دیاں مثالاں تے انجیل دے اندر بیان ہو گیاں انہاں دی مثال اندے جویں کسان اے کھیتی جناب کاشت کردا ہے دانے سٹ دیندا ہے پھر اگنا شروع کر دیندے نے پھر مضبوط ہونا شروع ہو جاندے نے پھر تنا مضبوط ہو جاندے اللہ اکبر اللہ اے جڑے کسان دی مثال دیتی جا رہی ہے اللہ دی قسم میرے پیغمبر چمنستان محمدی دے کائنات دے لوگوں مالی بن کے آئے نے میرے پیغمبر نے دین اسلام دا چھٹا لگائے نبی پاک نے دین اسلام دا پودا لگائے پھر ابو بکر آئے عمر آئے عثمان آئے علی آئے اللہ دی قسمیں یہ تناور ہندہ گیا یہ چمنستان محکدہ گیا کتے ابو بکر صدیق والا پھل کھڑیا کتے عمر فاروق والا پھل کھڑیا کتے عثمان و غیدر والے پھل کھڑے کتے صاحب تے سعید والے پھل کھڑے اللہ فرمانتے نے ایڈے سونے پھل کھڑے نے ایڈے سونے پھل کھڑے نے فرمایا علی عقیزہ بھیگی ملک
الکفار لیغیظ بہم الکفار انہاں دیاں وفاواں ویکھ کے کافر سڑ جاندے نے انہاں دیاں وفاواں ویکھ کے کافر بھج جاندے نے او کل وی صدیق نو ویکھ کے کافر سڑدا سی کل وی فاروق دا نام سن کے کافر سڑدا سی کل وی عثمان دا نام سن کے کافر سڑدا سی کل وی علی حیدر کرار دا نام سن کے کافر سڑدا سی کل وی عشرہ مبشرہ صحابہ دے نام سن کے کافراں نو غصہ آندا سی اج وی صدیق دے نام تو جل والا چلدا رہے گا انشاءاللہ صحابہ دی عظمت دا ڈھنکا وجدا رہے گا اللہ اکبر اللہ اے بے ایمان جدوں پونک دینے پریشان نہ ہویا کرو بلکہ قرآن پاک دی اس آیت والتیان کر لیا کرو صدیق تو آج ہی نہیں جل دے پہلے دن تو جل دینے قرآن نے کہتا ہے لیغیظ بہم الکفار پھر اگے اللہ تعالیٰ نے پتہ کی فرمایا میرا موضوع فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرۃ واجرا عظیما فرمایا انہا مومنان اللہ دا وعدہ ہے اللہ نے انہوں معاف بھی کر دیتے تھے اجر عظیم دا وعدہ بھی کر لیے یہ میرے پیغمبر دے صحابہ ایک اور مقام سننا اللہ دے قرآن دا میں نے دسے آج قرآن سن کے سینہ ٹھار رہی ہے امام دادا ہو رہے میں تے تھکے آواں اپنی تھکاوٹ لانا اللہ دا قرآن پڑھ کے اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا سبقت لجان والے مہاجر تے انصار تے آخیر زمانے دندر کلمہ پڑھ والے نبی پاک دے صحابہ مہاجران دا بھی ذکر آپ نے کیتا انصار دا بھی ذکر آپ نے کیتا سیدنا غدر تے ابو سفیان دا ذکر بھی رب نے کیتا سیدنا امیر معاویہ دا ذکر بھی رب نے کیتا واللتی نتبعوہم بإحسان فرمایا نیکی دے معاملے دندر انہ دی پیروی کرن والے پاویں مہاجر نے پاویں انصار نے تے پاویں نبی پاک دے اخیر زمانے دنر کلمہ پڑھ والے اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی رب تے راضی اللہ نے انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے او دے اندر ہمیشہ رہن گے ایک اور مقام سننا اللہ دے قرآن دا فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا هم المؤمنون حقا فرمایا وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے اپنے ایمان نو بچان واسطے ہجرتاں کی دیاں پھر اللہ کلمت اللہ واسطے اللہ دے رستے جندر نکلے جہاد کیتا فرمایا وہ لوگ جنہاں مدد کیتی تے جگہ دیتی انصار دا ذکر اللہ تعالیٰ نے ساریاں دا ذکر کر کے فرمایا اے کائنات دے لوگو اللہ دے اپنے قرآن دے اندر دسیا جتنے بھی نبی پاک دے صحابہ نے اولئک هم المؤمنون حقا فرمایا مہاجر بھی حق نے انصار بھی حق نے نبی پاک دے پہلے زمانے دے اندر کلمہ پڑھ والے بھی حق نے آپ دے اخیر زمانہ دے اندر کلمہ پڑھ والے بھی حق نے صحابہ سارے حق نے گج کے بولو صحابہ سارے
بولو انج نہیں، صحابہ سارے حق نے، صحابہ سارے حق نے، صحابہ سارے حق نے۔ اللہ دی قسمیں اگر میرا وس چلے میں فجر دی نماز تک کہندا رہواں صحابہ سارے حق نے، صحابہ سارے حق نے، صحابہ سارے حق نے، صحابہ سارے حق نے۔ کیوں؟ حضرات صحابہ نے کہ دین اسلام محفوظ ہے، اگر صحابہ محفوظ نہیں پھر دین محفوظ نہیں۔ میرے تک دین دی ایک ایک بات پہنچان والے صحابہ نے۔ میں اسے واسطے جگہ جگہ تے کہنا صحابہ میرا ذوق نے، صحابہ میرا شوق نے، صحابہ میرا ایمان نے، صحابہ میری جان نے۔ صحابہ دی عزت دا دفاع عرشاں والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل کر کے کیتا۔ صحابہ دی عزت عظمت دا دفاع میرے پیغمبر نے اپنی زبان نبوت وچوں کیتا۔ صحابہ دی عزت عظمت دا دفاع اللہ دی قسم صحابی نے صحابہ دا دفاع کیتا۔ میرے پیغمبر دے صحابہ دی عزت دا دفاع حضرت علی اور انہاں دے خاندان والیاں اپنی زبان وچوں دفاع کیتا۔ تابعین نے صحابہ دا دفاع کیتا، تبع تابعین نے صحابہ دا دفاع کیتا، ائمہ دین نے صحابہ دا دفاع کیتا، محدثین نے صحابہ دا دفاع کیتا، اولیاء دین نے صحابہ دا دفاع کیتا۔ اللہ دی قسم عزت صحابہ دی خاطر حضرت علامہ احسان اللہ ظہیر شہید کٹ گئے، صحابہ دی ناموس دی خاطر حضرت حبیب الرحمن یزدانی شہید شہادت پا گئے، صحابہ دی ناموس دی خاطر محمد خان نجیب جوانی قربان کر گئے۔ اور اللہ دی قسمیں جب تک زندہ رہاں گے صحابہ دی عزت عظمت دا دفاع کردے رہاں گے اور گستاخ صحابہ نو لگام باندھے رہاں گے۔ تیار ہو؟ ہاں تیار ہو؟ تیار ہو؟ رتبے صدیق دے بیان کرانگے، کرو گے انشاءاللہ؟ ہر حال وچ کرو گے، ہر چوک وچ کرو گے، کرانگے عمر دی نوکری گران کرانگے اور جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے۔ گلی گلیے کوئی اعلان کرانگے، گلی گلیے کوئی اعلان کرانگے، حیدر دی نوکری حیدر تو جند قربان کرانگے۔ کیوں کدے واسطے؟ صحابہ تو جان کیوں قربان کرانگے؟ اے کلمہ قرآن جڑے ساڑھے تے پچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ کلمہ قرآن جڑے ساڑھے تے پچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ یاد صحابہ دے شان کرانگے، یاد صحابہ دے شان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ بلکہ میں جکواں کر لے آقا دے صحابہ نال پیار کرنا چاہیے تھا انشاءاللہ۔ بلکہ میں انہوں مشورہ دین لگا، انہوں جان دے ہو نا، کار لے آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ ہو سی رونق بہار، صدیق دی صداقت اقرار کر لے، عمر بغادر جرار من لے، علی عثمان دا وی بن خبدار، کر لے آقا دے صحابہ نال پیار، کر لے آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ غوثی رونق باغار۔ بڑا بڑا جملہ دے، ایک گھنٹے دی تقریر ایک جملے دے اندر سنان لگا ماں، محبت نال سماعت فرمانا۔ وہ شادی سونے علی دی، خرچہ عثمان دا، علی نال پیار ویخ ابن عفان دا۔ اے
شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا موزیا تو پھیرنا ہے میں آوازار کالیا تو پھیرنا ہے میں آوازار بھنگیا تو پھیرنا ہے میں آوازار کار لے آقا دے صحابہ نال پیار تے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں گا کبھی بھی فاطمہ دا کھایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں گا کبھی بھی فاطمہ دا کھایا ہے بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار سبحان اللہ اے بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار بندہ بن کالیا تو چوڑا نہ مار بندہ بن جڑا حق نہیں مندا خیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راضی عمر دا منکر گئے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وات سچ زمین نہیں آیا صدقے جاواں نبی پاک دے صحابہ دی گالے شروع ہوئی ہے ساری رات لگے رہی ہے نہ ختم ہونے والی اسی صحابہ نال کیوں پیار کرنے ہیں آخری گال جے میں تقریر مکھان لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے یارہ دی نوکری کیوں کرنے ہیں انہاں دی عزت دا دفاع کیوں کرنے ہیں کیونکہ اللہ دی قسمیں انہاں کار بھی دین تو قربان کیتا اپنے بیوی بچے بھی دین تو قربان کیتے اپنی جانا بھی قربان کیتیاں اپنے تن دے کپڑے بھی دین تو قربان کر دیتے نبی پاک دے صحابی نے چچے دی کفالت دے اندر پڑھن والے چھوٹی عمر دے اندر باپ جدائیاں دے گیا چاچے نے بڑے لاڈنا نل پاڑے بڑے چاواں نل پالیے تے آج نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے چاچا کہندے گل سن بھتیجیا یا میرا کار چھڑ دے یا محمد دا دین چھڑ دے میرے پیغمبر دا صحابی کہندا چاچا جی میں جگان چھڑ سکنا پر آمینہ دا لال چھڑ سکدا نہیں چھڑ سکدا یہ وہ لوگ نے جنہاں اپنے دین تے اللہ دی قسم استقامت دا مظاہرہ کیتے ان لوگاں دے بارے اللہ دا قرآن کہندے اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم ومن احسن قولا ممن دعا الی اللہ ومن احسن قولا ممن دعا الى الله ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي احسن فاذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم وہ لوگ نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندے اللہ فرماندے نے الف لام میم
حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ اے او لوگ نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ واللہ رؤوف بالعباد اے نبی پاک علیہ السلام دے او پیارے صحابہ نے کائنات دے لوگوں جنہ دیاں استقامت دیاں گوائیاں اللہ دا قرآن دے رہا میں مجبور ہوں صحابہ دا تذکرہ ہو رہی ہے ہنہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تھائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ جانا دے دیتیاں تو سبحان اللہ بھی نہیں دیں دے اچھی کو سبحان اللہ سجا چوکے کو سبحان اللہ ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور حبشی نو ویکھ لو وہ ذرا نہیں سی ڈولے آؤ حبشی نو ویکھ لو وہ ذرا نہیں سی ڈولے آؤ بالتے انگاریاں تے گوڑی نہیں سی بولے آؤ کیویں سانو غوثلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے بڑا محبت والا جملہ وہ سفران دے ویچ جن کندے آتے چایا ہے سفران دے وچ جن کندے آتے چایا ہے سفران دے میرا ان موڑ بڑھیا تقریر کرندہ سفران دے وچ جن کندے آتے چایا ہے سپ پاویں ڈانگ مارے یار نہ جگایا ہے آج بھی ہو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے فرمان دینے چاچا جی میں جان چھڑ سکنا ہوں پر نبی پاک دادا میرے کندے میرے کروں نکل جا کروں کٹ دیتا ہوں کلا کروں ہی نہیں کٹیا تم دے کپڑے اتار لینے اور ظالموں تینوں خیال نہیں آمدہ نبی پاک دے یاران دے بارے بکواس کر لگیاں صحابہ ہونے جنہ دین دی خاطر اپنے تن دے کپڑے بھی قربان کر دیتے نے ایک کہتا ہے ماں دلائے مال لہن واسطے آئے سن صحابہ مال کھان نہیں سنائے صحابہ مال اٹھان واسطے آئے سن ماں دے دروازے تے چل دے پہنچے اماں جی چاچو نے کروں نکال دیتا ہے تے میں نبی پاک دا کلمہ پڑھ لیے ماں کہن دیئے محمد دا کلمہ پڑھنے تے میرے گھر دے دروازے تیرے واسطے بند نے اماں جی میرے تن تے کپڑے کوئی نہیں ماں نے پرانا جیا ٹھاڑ دے دیتے جسم تے لپیٹ کے چل دیاں میرے پیغمبر دی خدمت دے اندر آدھر ہے نبی پاک نو اپنا سارا واقعہ بیان کیتا آپ فرمان دینے پیارے آؤ سب تو پہلی گل لے دے اور میں تیرا نام بدل دیتا ہے پہلے تینو عبدالعزہ کہندے سن میں محمد نے تیرا نام عبداللہ رکھ دیتا ہے تے دوسری گالے سونے ہاں تو سارا کچھ قربان کر کے اپنا ایمان بچا کے آگئے ہیں تے سب کچھ بچا کے آگئے ہیں عبداللہ ہون تو انجی کرنے بس میرے دروازے دے کوڑ کو رہنے اللہ دی قسم میں سیرت دیاں کتاباں دے اندر پڑھے حضرت عبداللہ صلی بجا بہن میرے پیغمبر دے بوے تے بیٹھے رہن دے نبی پاک نو آدیاں بھی وین دے میرے پیغمبر نو جان
دیاں بھی ویندے فجر ویلے میرے پیغمبر دیاں زیارتاں کر دے زور اثر مغرب ویلے عشاء ویلے میرے پیغمبر دیاں زیارتاں کر دے یار آج 1450 سال گزر گئے نے اسی عشاء دی نماز پڑھ کے وضو کر کے چار پئی تے لیٹنے آؤں ہائے کاش خواب دے اندر ہی نبی پاک دیاں زیارتوں جان انہاں دے نصیباں دے کیا کہنے جنہاں صبح شام میرے پیغمبر دا مکھڑا تکی ہے جنہاں صبح شام میرے پیغمبر دیاں زیارتاں کی دیاں نے ایک دن نبی پاک نال ملاقاتوں ہوئیاں عرضاں کر دینے محبوب جی دعا کر دے اللہ منو شہادت دی موت عطا کر دے میرے پیغمبر نے آت چکے نے آپ فرما دینے اللہ میرے عبداللہ دا خون دشمن تے حرام کر دے حضرت عبداللہ پریشان ہو گئے سونی امت شہادت دی دعا کروائی ہے تو تسی کے دی دعا کر دیتی ہے نبی پاک فرما دینے عبداللہ تم میدان جہاد واسطے نکلیں گا تینو بخار ہوئے گا اس غالت اندر فوت ہوئے گا اللہ تینو شہادت دا مرتبہ عطا کر دے گا میرے پیغمبر دی پشین گوئی سچ ہوئی غزوہ تبوک وال میرے پیغمبر گئے نے حضرت عبداللہ ذوالبجہ دینوی نبی پاک دے نال نے واپس آندے پہنے حضرت عبداللہ نو بخار ہو جاندے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک رات گھنیری رات تے انج کر کے میں بیدار ہویا رات دے وقت ویکھیا مینوں نبی پاک بھی نظر نہ آئے حضرت ابو بکر تے عمر بھی نظر نہ آئے میں پریشان ہو گیا کہ دشمن نے حملہ تے نہیں کر دیتا میں نبی پاک دی تلاش جمدہ نکلے ہوں تے دور میں نے ایک مشعل نظر آئی ایک روشنی نظر آئی آگ بڑھ دی نظر آئی حضرت عبداللہ فرمان دینے میں اس روشنی وال چلا گیا تے چل دیاں قریب گیا تے منظر کی وینا ہے میرے پیغمبر ہیں جب قبر جندر اترے نے تے ابو بکر عمر نے حضرت عبداللہ ذوالبجہ دین دا لاشا اٹھائے حضرت ابو بکر عمر ہتھاں تے اٹھا کے کھڑے نے تے میرے پیغمبر قبر جندر کھڑے حضرت ابو بکر عمر نو فرماندے نے اوہ میرے پیارے ابو بکر ذرا عبداللہ نو میرے قریب کرو نا حضرت ابو بکر عمر میرے پیغمبر والا عبداللہ نو پکڑان لگے تھوڑی جلدی کی تھی کہ نبی پاک فرماتے ہیں رفقن بھی اخیکم اوہ میرے پیارے ابو بکر اپنے پرا نو ذرا محبت نال میں نو پکڑا ہونا پیار نال پکڑا ہونا وہ دی وجہ انہو کانا یحب اللہ و رسولہ میرا عبداللہ اللہ نال بھی پیار کرنے والا میرا عبداللہ اللہ دے رسول نلوی پیار کنوا وہ قبر جندر کھڑیاں ہو کے جتنا دیاں وفاواں دیاں گمائیاں میرے پیغمبر دے رہنے بے حیاوہ پینو شرف نہیں آمدی انہاں دے ایمان تے گل کر لگیاں تینو خیا نہیں آمدہ انہاں دے ایمان دے اندر نقص نکالن لگیاں نبی پاک نے اپنے ہتھاں تے لے آئے میرے پیغمبر نے حضرت عبداللہ نو قبر جندر لٹا دیتا ہے تے اوتے ہی کھڑے میرے پیغمبر آسمان والمو کر لندے نے آپ فرماتے ہیں اللہم مسیت راجیاں فرزان اللہ جدی شام تک میں تیرے عبداللہ تے راضی ساں اللہ تم ہی میرے عبداللہ نال راضی ہو جاؤ اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں جدو نبی پاک دی دعا سنی نا حضرت ابو بکر نے فرماتے ہیں کاش قبر میری گندی ایدی اندر میں لیٹیا گندہ تے دعاواں نبی پاک میرے واسطے کر دے یہ دعاواں نبی پاک میرے واسطے کر دے اللہ فرماتے ہیں وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم او کما قال اللہ تعالی فی مقام آخر الذین تتوفاهم الملائکہ تتوفاهم الملائکہ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ بما کنتم تعملون
میں اپنی پوری تقریر دا نچوڑ بیان کرا گل مکاما شک نہ کر صحابت حق چار یار ہیں انہاں دا ایمان ہے کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ جے نام بولو گے تو میں پھر تقریر شروع کر لینی کو سبحان اللہ شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد اور سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد سونے رشتہ دار اے شگرد آپ دے آپ خود بڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے اے شگرد آپ دے آپ خود بڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والد اور سونے رشتہ دار گن ذرا گواہی پاؤ شک نہ کر صحابت حق چار یار گن اسی کہنے حق چار یار گن شک نہ کر صحابت سجا چکے حق شک نہ کر صحابت حق چار یار اللہ دی قسم کدی تسی اپنے ہتھاں دا مکا بڑھاؤ تے انج کر کے لہراؤ اے مکا لہرایا نہیں جانا بلکہ صحابہ دے دشمن دے سینے تے لگایا جانا ہے ذرا گواہی پاؤ شک نہ کر صحابت حق چار یار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد اور سونے رشتہ دار گن روکماؤ بینگم پڑھ درا قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ روکماؤ بینگم پڑھ درا قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ تے وصال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والد اور سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والد سونے رشتہ دار اور کل صحابت جنتی گن ساڑھا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے کل صحابہ جنتی گن ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی جنتی جنتی کل صحابہ جنتی گن ساڑھا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے مدنی نال میں کھیانو لیٹے وچ مزار ہیں اے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گن سونے کملی والد اور سونے رشتہ دار گن اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ اشتری من المؤمنین پھر کو ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن اوفى بعهده من اللہ فاستبشروا ببيعكم الذي بايعتم به ذلك هو الفوز العظيم اللہ رب العالمین صحابہ دی عزت دا دفاع کرن دی توفیق عطا فرمائے اللہ جو سنیا سنایا عمل کرن دی اے صحابہ دی عظمت میں قرآن وچوں بیان کی تھی حدیثاں پڑھا اللہ دی قسم ساری رات لگ دے اور صحابہ دی عظمت بیان کرنا
سعادت صحابہ دی عظمت دے نعرے لگانا، سعادت صحابہ دی عزت تے عظمت دے جھنڈے لہرانا، سعادت اور انشاءاللہ یہ سعادت اسی سمیٹ دے رہانگے۔ اگلے دن میں شور کوٹ دے علاقے دے اندر پروگرام کرنے واسطے گیا تے 4 سال دا بچہ سی تے وہ میرے پڑھے ہوئے جملے پڑھ رہا سی، رتبے صدیق دے بیان کرانگے تے میں پیچھے بیٹھا خوش ہو رہا سا۔ اللہ سونے تیرا شکر ہے ساڑیاں نسلاں چھوٹے چھوٹے بچے بھی صحابہ دے ترانے پڑھ لگ گئے نے، کہو الحمدللہ۔ ساڑے بچے بھی انشاءاللہ صحابہ دی نوکری کرنے واسطے تیار نے، اور اے دے نالوں وڈی نوکری دنیا تے، اے دے نالوں وڈی نوکری، کیونکہ وہ صحابہ میرے محمد پاک دے نوکر تے اسی صحابہ دے نوکر۔ اللہ صحابہ دی سچی محبت نصیب فرمائے۔ جو سنیا سنایا اللہ عمل کرن دی تو بڑا کچھ سناتا ہے یار۔ ہاں جی کی حکم ہے؟ ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان۔ یار انج دینی پھر فرمائش کی تھی تو سنو۔ اچھا میں نا اور نوجوان نے نعرہ لایا ہے حضرت امیر معاویہ ساڑھے ماموں، ساڑھے بولو ساڑھے ماموں۔ میں ویسے تقریر جی تو شروع کرنے لگا نا میرا ذہن سی آج تو انہوں شان امیر معاویہ سنانا، لیکن پھر میں دیکھیا تو تھکے بیٹھے ہو، یہ جاندار تے جاگ دے ہوئے مجمع نو سنانا والا موضوع ہے شان امیر معاویہ، لیکن میں پھر موضوع اپنا تبدیل کیتا تو عظمت صحابہ سنائیے۔ حضرت امیر معاویہ اللہ دی قسمیں ایسیاں خوبیاں نے، اے بندہ بیان کرنے لگ جائے کئی گھنٹے درکار نے، تے میں تو چھوٹی جی مثال سناواں پھر انشاءاللہ شیر تو حضرت علی رضی اللہ تعالی عنہ تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے مبین جیڑی جنگ ہوئی ہے معاملات ہوئے نے، حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک گروہ دے بارے دوواں گروہاں نو مسلمان آکھیا ہے تے دوویں جنتی نے، کیونکہ نبی پاک نے فرمایا اے میرا حسن پتر سردار ہے تے مینوں امید ہے اے میرا پتر مسلمانہ دیاں 2 بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ نبی پاک نے اپنی زبان وچوں حضرت علی دی جماعت نو بھی مسلمان آکھیا تے امیر معاویہ دی جماعت نو بھی مسلمان ہو۔ اے آکھیا جدوں نا تے کچھ قیدی حضرت علی دے وال تے کچھ قیدی حضرت امیر معاویہ دے وال، اے جدوں کچھ معاہدہ طے پایا حضرت علی نے حضرت امیر معاویہ دے جڑے ساتھی سن انہاں نوں رہا کر دیا۔ بڑی قابل توجہ بات جے یاد رکھن والی جے، امیر معاویہ دے ساتھیاں نوں رہا کر دیتا، شامی لوگاں نوں رہا کر دیتا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر معاویہ دے ساتھیاں نوں رہا کیتا قیدیاں نوں، تے حضرت امیر معاویہ نے حضرت علی دے ساتھیاں نوں رہا کر دیتا۔ تے انہاں دے اندر ایک بندہ سی، حضرت امیر معاویہ فرمان لگے اینو رہا نہیں کرنا بلکہ اینو قتل کرنا ہے۔ کی کرنا ہے؟ ایک منٹ بھئی بیٹھ جاؤ، او بیٹا بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، او پائی جان بیٹھ جاؤ، ایک منٹ بیٹھ جاؤ ذرا، ایک منٹ بیٹھ جاؤ، تہاڈی مہربانی۔ اے بڑی گل جے میں تانوں سمجھان لگا، اے نا ایک بندہ حضرت امیر معاویہ نے فرمایا اینو قید وچوں رہا نہیں کرنا بلکہ قتل کرنا ہے۔ اے بندہ نا حضرت امیر معاویہ کول آ گیا، کہنے لگا حضرت جی مینوں کچھ نہ آکھو، تسی میرے ماموں لگ دے، تسی میرے، اے ساتھی حضرت علی دا سی، ساتھی حضرت علی دا، کہنے لگا مینوں کچھ نہ آکھو تسی میرے ماموں۔ حضرت امیر معاویہ فرمایا میں تیرا ماموں کیویں لگنا؟ فرمان لگے سیدہ ام حبیبہ نبی پاک دی بیوی ہے، ساڈی ماں ہے تے تہاڈی بہن ہے، تہاڈی بہن ہے، تے نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما، تے اس بات تے تسی ساڈے ماموں۔ اللہ دی قسمیں حضرت امیر معاویہ مسکرا کے فرماندے نے جا تینوں رہا کیتا۔ اے دے تو پتہ لگدا ہے حضرت علی دے ساتھی بھی حضرت امیر معاویہ نو کی مانندے سن۔ کئی بندے لوگ وہابیاں نو کہندے نے اے ماموں پارٹی ہے، سانو فخر ہے حضرت امیر معاویہ ساڈے، یار ایک باری اچھی بولو، حضرت امیر معاویہ ساڈے، حضرت امیر معاویہ ساڈے،
ہاں گیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان، معاویہ ابن ابی سفیان، کیتا جس دنیا تے نافذ اسلام، کیتا جن دنیا تے نافذ اسلام، معاویہ ابن ابی سفیان۔ کرام مبارک قرآن وچ آیا ہے، حاتمہ دی جنوں سونے نبی فرمایا ہے، حاتمہ دی جنوں سونے نبی فرمایا ہے، کتنا عظیم لوگوں انسان معاویہ ابن ابی سفیان، ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان، معاویہ ابن ابی سفیان۔ علی تے معاویہ دونوں بھائی بھائی گن، میرے آقا مدنی دے سچے او سپاہی گن۔ امیر معاویہ تے حضرت علی، علی معاویہ، علی معاویہ، تیجی قوم کتھوں آئی؟ علی معاویہ، علی معاویہ، علی تے معاویہ دونوں بھائی بھائی گن، میرے آقا مدنی دے دونوں ہی سپاہی گن، دونوں مخدوم نالے دونوں علی شان، دونوں مخدوم نالے دونوں علی شان، معاویہ ابن ابی سفیان، ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان۔ علی پیارے سانو جان تو پیارے نے، معاویہ ساڑی اکھیاں دے تارے نے، معاویہ بھی ساڑی اکھیاں دے تارے نے۔ علی ساڑا دل تے معاویہ گا جان، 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 ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان۔ اللہ تعالیٰ صحابہ دی سچی محبت نصیب فرمائے۔ میں کسر کوئی نہیں چھڑی، نہ قرآن سنانا لی نہ شعر سنانا لی، پھر بھی تسی فرمائشہ کرو تے مرضی توڑی انشاءاللہ دا یہ ساریاں ہی اتوں آئی ہیں، آپ بھی اتوں ہی آئے ہیں۔ سب نام پیارے لگے دینے، سب نام پیارے لگے دینے، ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا، سب نام پیارے لگ دینے، انہوں مالو زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، زر مال تے شائیاں بھل وہمدا، زر مال تے شائیاں بھل وہمدا، جو بنے دا غلام محمد دا، سب نام پیارے لگ دینے۔ یہ ہون تسی نہ بولے، میں فیصلہ باب تک دل جندر ارمان لے کے جاواں گا، بولنا پینے۔ محبوب نے جب یہ اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، ایتے او صدیق اکبر گئے لوگو جدی مغرت احمد چڑھیا، ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا، تے روز گشریو خاریو تیسی جڑا صدیق تو سڑیا، ساجد کا کدار گا جنت دا، وہ جنہیں لڑ صدیق دا پڑیا، محبوب نے جد اعلان کیتا،
صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا او دے کے تن دیاں لیراں وی وار کے سب وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دے اور سنگ دل وی کالج آ جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے دشمن وی راتی چھپ چھپ کے مشرک وی راتی اٹھ اٹھ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دنے مسافر بندہ دعا کر لگا مولانا قاری عطا اللہ سلفی صاحب تشریف لے کے آئے قاری عامر ضیاء صاحب قاری افضل صاحب دیگر جتنے احباب ساریاں واسطے مشترکہ دعا اپنے واسطے بھی دعا آمین کہہ دینا پتہ نہیں کہ دی آمین قبول ہو جانی ہے اے غصیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا اے غصیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا جاوے کے ساڑھ دیو منظر جاوے کے غاف دیو منظر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چری چایام محمد دا سب نام پیارے لگ دینے ہے سغنا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ جتھے نبی پاک لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے اللہ دی اس بزم نو قبول فرمائے جنہاں بچیاں حفظ کیتا اللہ تعالیٰ انہاں بچیاں نو ساری زندگی قرآن پاک یاد رکھن دی توفیق عطا فرمائے ساڑھے پیارے بھائی مولانا قاری سعید ضیاء صاحب انہاں دے حکم تے پہلی مرتبہ غالباً میں تواڈے پنڈ وچ آیا تواڈی زیارت دا موقع ملیا انہاں دے والد گرامی تشریف لے کے آئے اللہ تعالیٰ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے محترم قاری عبدالرشید صاحب اور دیگر علماء کرام اللہ سب دی محنت قبول فرمائے بھائی محمد اشرف صاحب انہاں دے بھانجے سہیل اسلم صاحب دے صاحب زادے جنہاں حفظ کیتا حافظ عبداللہ صاحب سب واسطے دعا کر اللہ سب تے رحمت فرمائے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کے متعلق جڑی افواہ پھیلائی جاندی ہے انہوں نے باغی گروہ کہہ کے ان دی وضاحت کر دی تھی میں باغی گروہ سے عثمان شہید کرنے والا ہے یہ عوام بہت نہیں میں وضاحت کر دی تھی کہ نبی پاک نے فرمایا وہ دوویں گروہ جڑے نے مسلمان نے درمیان دے اندر جڑا باغی گروہ سی انہیں فائدہ اٹھایا ہے وہ خارجی لوگ سن جنہاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے خلاف اور حضرت علی دی صف دے اندر شامل ہو کے انہاں صحابہ دے درمیان اختلافات پیدا کی تھے اللہ تعالیٰ صحابہ دی بڑا لمبا موضوع پھر سے انشاءاللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین بیماراں واسطے دعا کرنی اللہ تعالیٰ بیماراں نو شفا عطا فرمائے فوج شدگان دی اللہ رب العالمین مغفرت فرمائے مسجد بانی حاجی غلام حسین صاحب اللہ انہاں دی مغفرت فرمائے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے الحمدللہ رب العالمین الحمدللہ حمداً کثیراً طیباً مبارکاً فی اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑھے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڑھے بیماراں نو شفا عطا فرما مولانا قاری سعید ضیاء صاحب انہاں دی بیٹی بیمار ہے او دے واسطے دعا کرنا ہے اللہ تعالیٰ شفا عطا فرمائے اور بھی جتنے بیمار نے میرے ماموزاد بھائی خالد صاحب بیمار نے اللہ انہوں نے شفا کامل عاجلہ عطا فرمائے ساڑھے جتنے فوج شدگان
اللہ جتنے ساڑھے پیارے فوت ہو گئے سب دی مغفرت فرما، اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے یا اللہ سب دیاں قبران جنت دے باغ بڑھا، میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبران جنت دے باغ بڑھا، یا اللہ اس مسجد دے بانی حاجی غلام حسین صاحب انہاں دی مغفرت فرما، اور بھی جتنے ساڑھے پیارے عزیز و اقارب اس دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبران جنت دے باغ بڑھا، میرے اللہ جی میں اتھے کٹھیاں سونے دے حوض کوثر تے کٹھیاں فرما، آپ دی قیادت دے اندر یا اللہ کٹھیاں جنت دے داخلہ نصیب فرما، یا اللہ جڑی سعادت حافظ سہیل اسلم اور حافظ عبداللہ نو ملی ہے اللہ یہ سعادت ہر ماں باپ دی اولاد نو نصیب فرما، یا اللہ جڑی سعادت سہیل صاحب دے یا اللہ بہن بھائیاں نو ملی ہے یہ سعادتاں ہر بہن بھائی نو عطا فرما، جڑیاں سعادتاں یا اللہ ان حفاظ دے والدین نو ملیاں نے یہ سعادتاں سانو ساریاں نو عطا فرما، یا اللہ جڑیاں سعادتاں ان حفاظ دے ددحال والے ننہال والیاں نو ملیاں نے یہ سعادتاں یا اللہ ساڑھے بچیاں دے ددحال ننہال والیاں نو بھی عطا فرما، یا اللہ سانو اپنے بچیاں نو دین دے خادم بنام دی توفیق عطا فرما، یا اللہ ساڑھیاں اولاداں نو دین دے خادم بنا، ختم نبوت دے چوکیدار بنا، ناموس صحابہ دے پہرےدار بنا، یا اللہ اہل بیت دے نوکر تے غلام بنا، اے میرے اللہ جنہ تیرے بندے آج دی اس خوبصورت بزن نو سجایا انہاں دے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما، یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما، اللہ جنہ تیرے رستے دے اندر خرچ کیتا ہے میرے مالک انہاں ہزاراں خرچ کیتے نے بدلے دے اندر لکھاں کروڑاں عطا فرما، جنت دیاں کوٹھیاں بنگلے محالت تعمیر فرما، اے میرے مالک فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماش گڈیاں نو تباہ و برباد فرما، کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما، یا اللہ عالم اسلام دی مدد فرما، حرمین شریفین دیاں حفاظتاں فرما، یا اللہ پاکستان دے در و دیوار دی حفاظت فرما، پاکستان دے ہر گھر ہر گلی ہر محلے ہر شہر ہر صوبے دی حفاظت فرما، میرے اللہ کو جناصر پاکستان دے اندر افراتفری مچانا چاہتے نے انہاں دے عزائم خاک دے اندر ملا دے، یا اللہ پاکستان و اسلام دا مضبوط کلا بڑھا دے، یا اللہ پاکستان و اسلام دا مضبوط کلا بڑھا دے، یا اللہ اس مسجد نو اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما، اے دے معاونین اور انہوں آباد کرنے والے اساتذہ معاونین اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما، یا اللہ میں طالب علم نے سبق سنائے میرے تو پہلا علماء کرام نے خطابات کیتے نے جو اچھا ہویا تیری رحمت نہ ہویا ہے، جو کمی کتائی ہوئی ہے ساڑھی طرفوں ہوئی ہے، یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بڑا، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، توفنا مسلمم والحقنا بالصالحین، یا اللہ جنہ کو لے اولاد کوئی نہیں نیک سال نورینہ اولاد عطا فرما، میرے مالک تو سکیاں ٹینیاں نوی ہریاں کر چھڑنے اللہ تیرے کے کوئی مشکل نہیں، بے اولادہ نیک سال نورینہ اولاد عطا فرما، مولانا ثاقب ربانی صاحب اللہ انہوں نے ایک سال نورینہ اولاد عطا فرما، یا اللہ جنہ کران دے اندر جوان تیاں پہنا ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے شاہ نیک رشتے عطا فرما، جڑیاں بہناں بیٹیاں اپنے کران دے اندر دکھی نے اپنے کران دے سکھ تے بہارا نصیب فرما، توفنا مسلما والحقنا بالصالحین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔